الحمد لله الذي لم يزل عالما قديرا حيا قيوما سميعا بصيرا والصلاة والسلام على رسوله أرسله إلى الخلق كافة بشيرا ونذيرا وعلى آله وأصحابه أجمعين قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا رحمة للعالمين وعلى آلك وأصحابك يا خاتم گوڈے تھلے کرنا بلیاں پتر تو بھی تھلے کرنا میرا بیٹا ہن دروشی پڑھو الصلاة والسلام عليك يا سيد الأبرار وعلى آلك وأصحابك يا نبی المختار لائق تکریم و احترام معالی مرتبہ قابل قدر علماء کرام نعت خوانان شیریں لسان برادران اہل سنت بالخصوص جناب مداح حبیب لبیب حاجی محمد صابر صاحب دامت برکاتہم العالیہ تقریباً 24 سال بعد ساری ملاقات ہوئی ہے اللہ تعالیٰ صبر و برکات عطا فرمائے پر نور تقریب ماہ محرم الحرام دیاں برکت والیاں گڑیاں دے اندر ذکر شہدائے کربلا اور بالخصوص حضرت امام علی مقام راکب دوش مصطفیٰ شبیہ مصطفیٰ حضرت سیدنا امام حسین رضی اللہ تعالی عنہ آپ دا ذکر اور آپ دا فکر اس سلسلہ دے اندر پروگرام انعقاد پذیر ہے جتنے احباب تشریف لے آئے اللہ سب کو برکت عطا فرمائے اللہ تعالیٰ نے بہت بڑا فضل فرمایا تو جو میرے سانو نبی پاک صاحب الاولاق صلی اللہ علیہ وسلم دا غلام مسلمان بنایا آگے ہو نا صاحبوں کچھ نعمتاں نہیں جڑیاں پیسے دے نال نہیں ملدیاں زور بازو دے نال انہاں دا حصول نہیں وجاہت و عہدہ دے نال میسر نہیں اللہ تعالیٰ فضل فرمائے تے اللہ مفتی عطا فرما دے جتنے احباب تشریف فرماؤ ساڑھے جو کوئی آدمی اپنی مرضی دے نال اس وقت وچ پیدا نہیں ہویا اربہا انسان ساڑھے تو پہلے زندگی گزار کے مٹی دے تھلے سو چکے اربہا انسانہ نہیں آنا ہے اس دور دے اندر اسے اپنی مرضی نہ نہیں آئے جتنے احباب تشریف فرماؤ ساڑھے تو کوئی آدمی اپنی مرضی دے نال اپنی برادری وچ نہیں آیا کیڑی برادری وچ جانا ہے کسی نے پوچھ کے نہیں ہویا جتنے احباب تشریف فرماؤ ساڑھے جو کوئی آدمی اپنی مرضی دے نال مسلمان پیدا نہیں ہویا کیڑے مذہب وچ جانا ہے کسی نے پوچھ کے نہیں ہویا اللہ تعالیٰ پھر چاندے پہلیاں قومج پیدا کر دے پھر کی ہوتا غیر قومج پیدا کر دیں دے ہندو مرضی نہ ہندو نہیں سکھ مرضی نہ نہیں چوڑا مرضی نہ نہیں پھر کی بنتا بات علمہ دی نہیں مت کو کہ میں پڑھ گیا سکالراں ڈاکٹراں پی ایچ ڈیاں سائنسداناں عالماں قاضیاں مفتیاں گل علماں دی نہیں ہر قوم اندر سکالر ڈاکٹر پی ایچ ڈی سائنسدان کالج سکول یونیورسٹیاں موجود نے بیلیو گل اللہ دے فضل دیئے انہیں ساڑھے دے فضل فرمایا بن منگیا نبی پاک دا غلام بنا چھڑے بن منگیا حضور دی غلامی عطا فرمائی ایک اللہ بھی سوچیا کرو جتھے جناب بیٹھے ہو نا 3,500 کلومیٹر مکہ مکرمہ ہے فضائی سفر 3,500 کلومیٹر
نہ ساری زبان عربی، نہ کلچر عربی، نہ جغرافیہ عربی، نہ رہن سہن عربی، پر اتنی دوری کے باوجود بھی کلمہ عربی مصطفیٰ دا پڑھنے پائے یہ ایویں ہی ہو گیا ہے، یہ ایویں ہی ہو گیا ہے، یہ واسطے اہتمام ہویا ہے، یہ شرک دی نگری والیاں تے اللہ نے ترس آیا، میرے رحمان نے رحمت فرمائی، اللہ نے بندے پسند فرمائے اپنے پیارے اور انہوں نے صاحب ڈیوٹی بنایا، میرے پیارے ہو اے جڑا نور لیا ہے ہند چلے جاؤ، شرک گالے لوگ پتھر پوجدے نے، لوگ شرک کرتے نے، بندر پوجدے نے، ہاتھی پوجدے نے، چوہا پوجدے نے، اتھے چلے جاؤ تو آڈی ڈیوٹی ہے کفر توڑ دے جانا، بندے اللہ نے جوڑ دے جانا۔ صاحبو ایمیں نہیں، اللہ اہتمام فرمایا ہے، جس عقیدے دا میں حاملہ آل سنت و جماعت، کسے دا عقیدہ کسے مدرسے جو آیا، کسے دا عقیدہ ایران دیا عورتاں لے کے آئیاں، کسے دا عقیدہ انگریز دے دربار جو آیا، میرا عقیدہ حضرت امام حسن مجتبی ہم شکل مصطفیٰ آپ کے نومے پوتے حضرت ابو الحسن علی عمر عثمان الحجویری المعروف حضرت داتا گنج بخش رہ گیا ہے، میرا عقیدہ یہ جڑا سید لے کے آئے، یہ سیدہ والا عقیدہ ہی حضور داتا صاحب کرم نوازی یا پنجاب دی دھرتی دے اتے جتھے رسول اللہ دی آل نے آکے قدم جمایا، ساڑھا اقبال جنہ گل سمجھی ہے سانو تے لتی چڑھی دی کوئی نا، اقبال کہندہ ہے خاک پنجاب دمیو زندہ گز اے کفر دی مردہ زمین زندہ ہو دو ہوئی جدہ سید نے قدم پایا ہے، صبح ماں از مہر اوتا بندہ گشت، میرا دن اس دن چڑھے آسی، میں تے رات اندھیری ویسا کفر دی وچ شرک دی وچ، میرا اس دن مسلمانہ دن چڑھے آسی جس دن آفتاب دی صورت دے اندر داتا علی حجویری تشریف دے آئے۔ دوسرا میرا عقیدہ لے کے آن والے وادی اجمیر کے مندر دے اندر جنہیں ڈیرہ لایا، خواجہ خواجگاہ سلطان الہند خواجہ غریب نواز حضرت امام حسین علیہ السلام دے شہزادے حضرت سید حسن معین الدین چشتی اجمیری، اے میرا عقیدہ یہ بھی سید نے، یہ سیدی جن نے 92 لاکھ مشرکہ شرک توڑ کے انہا تعلق اللہ نے توڑ چھڑیا، میرا عقیدہ سید میرن سنجانی لے کے آئی ہے، میرا عقیدہ سید عبداللہ شیخ غازی لے کے آئی ہے، میرا عقیدہ سید نظام الدین اولیاء آئی ہے، میرا عقیدہ جس بھی چندہ دے شیر چنے ہوئے ہیں، اتھے ٹھہر کے ایک جملہ میرے اتر گیا، کچھ لوگ ہوندے نے جنہوں نے لتھی چڑی دی کوئی نہیں ہوندی، انہوں نے دیکھو نا جی قرآن ایک کے رسول ایک کے دین ایک کے کعبہ ایک کے پھر مولویاں روڑا کہتا پایا ہے، میں کہ اللہ شعور دے وے سکول ایک کے نصاب ایک کے ٹیچران دا عملہ ایک کے، اللہ تنو شعور نہیں دیتا جے دے کر سند آوے ہو پاس ہوندہ ہی، جے دے کر کمپاڑ آوے ہو فیل ہوندہ ہی، تے قرآن ایک کے رسول ایک کے کعبہ ایک کے داتا صاحب بڑی سند کسے فرقے جو بخاتے سہی، اوہ خواجہ غریب نواز بڑی سند دینے دا کسے فروج بخاتے سہی، اوہ حضرت زودر انبیاء ورگا کسے جو بخاتے سہی، حضرت مجدد الفسانی ورگا کسے فرقے ڈگری والا بخاتے سہی، شیر ربانی ورگا بخاتے سہی، پیر سیال ورگا بخاتے سہی، پیر کلانی ورگا بخاتے سہی، اللہ جن پاس ہوئے ڈگریاں عطا فرمائیاں ہے اہل سنت و جماعت کو عطا فرمائیاں، نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت، میرا سب پکے ٹھکے سنیاں، یہ میں نے کہہ رہا گونگو نہ ہوئے مہربانی یہ تو انباری دے دیتی ہے، گرامی قدر ساڈا عقیدہ سید لے کے آئے، کون لے کے آئے؟ اسی تے نوکراں قبلہ سیداں، اگر جی بال ہو گئے داتا صاحب سلام کران لے جان دے ہو، توجہ کرنا حضور ہے، اے داتا صاحب بال دا سلام سکھیا سی، اسیاں نے سونے تنو سلام ہو گئے، جے تو نہ آندا اے مسلمانہ کر نہیں سی پیدا ہونا، انہیں بھی ہندو ہونا سی، انہیں بھی مشرک تے سکھ ہونا سی، سلام ہوئے تسی آئے ہو
کفر توڑ دیتا ہے انہوں نے اللہ نے جوڑ دیتا تے حضور داتا صاحب رحمت اللہ علیہ تقریر کر دینی آج بھی کشف المحبوب دیں گا آپ دا عقیدہ کھول لیا تے پوچھے حضور ہونے بھی ایک پاسے کوٹے شاہ منکے شاہ کالے شاہ پہنچ شاہ بھی سید نہیں اے سید دی گال پوچھے سونیا منی ہے کس طرح فرماندے نے امام عاشقاں ابو بکر نبی پاک دے جننے بھی عاشق نے سارے دا امام یار غار جڑا نال لٹیا ہویا تے پوچھے حضور فقر فرمایا فقر دے جننے بھی دروازے نے شاہ کربلا امام حسین تے بار دے اے سانو سید دس کہہ لیں رسول اللہ دی کسے بھی نسبت والے نال بگاڑ کے نہ جانا سب نال بنا کے جانا خدا بھی راضی مصطفیٰ بھی راضی ہو جائے گا تے اسی دے کسے نال بگاڑی نہیں واحدان سنتاں جڑے سارے نوں مننے ہیں ساڈا پروگرام ہے محبت والا نہ کوئی پولیس والا نہ کوئی ایمبولینس کھلوتی ہے کہ بندے پھڑکیندے جانے نے چپ چپ اسپتال جاندے ایویں دا بھی کوئی پروگرام نہیں ہے جی نہ اسی لڑنے اسی کسے نوں کی مارنا اس تے اپنے آپ نوں کدی ماریا گل نہیں محبت والی ہے اس واسطے صاحبو جتنے بھی سونی دی نسبت والے نے سارے دا احترام کر رہے ہیں ساڈا عقیدہ جڑے غلام رسول اللہ دے اسی غلام لے بھی سونیا پانی والے جے پانی دی لوڑ پئی تے پہلے مینوں پینی ہے تے میں نہیں پینا پوری تقریر وچ کہ کام ٹھنڈا نہ ہو جائے تے تو بھی ہن بہ جا مہربانی تو جو کرنا ساڈا عقیدہ جڑے غلام رسول اللہ دے اسی غلام سارے سیرے انہوں لائی دے آئے بھی یاد رکھو کئی مولوی یہ بھی ہوتا ہے وہ ملاد اتنے شہادت پڑھ لگ پہ شہادت اتنے ملاد پڑھ لگ پہ ذکر اہل بیت اتحاد ہے کمری والے مصطفیٰ کریم علیہ السلام کے جمیع صحابہ شان والے سارے اہل بیت اونچے مقام والے تے جے میں ایسا مننے ہیں کسے مننے ہی کوئی نہیں جے مننے نہ ہوتا تے ساڑھے تے غوث پاک تے نہ ہوندے تے ساڑھے سائیں دس کہنے جدوں بھی محرم آوے نا پیر پیرہ میرے میرہ سرکار شہنشاہ بغداد محی الدین سید عبدالقادر جیلانی فرماندے نے نذکر یوم العاشوراء بذکر الحسین سنیا جدوں بھی محرم عاشوراء آوے ذکر امام حسین دا ہوئے گا ساڑھے بڑے دس کہہ رہے تے اہل بیت اتحاد دا ذکر انہاں دی عقیدت ساڑھے ایمان دا حصہ ہے جس دن تو آڑے جو موقع ہی رہنا کتھ نہیں تے بعد نماز بڑی فلانا پڑھتا ہے فلانا بلے بلے کرتا ہے یاد رہے جے دی جڑ نوں دیمک لگا سیونک لگی ہوئے وہ درخت مرجایا ہوندا ہے تے جے دے دل وچ پاکاں دا بغض ہوئے نا جڈا بھی شیخ الحدیث ہوئے منہ کالا ہوندا ہے اے میری گل دل تے بن نہیں سادہ بندہ منہ پیڑا ہوندا ہے جڈا بھی بڑا پڑھیا ہوئے گل علماں دی نہیں بہت علماں وچ نہ پا سانوں کوئی یار دی گل سنا سانوں سارے بولے جو بولنے سارے بولے یہ بھی کچھ کرے کہ جی امام حسن نو 7 حدیثاں دیاں سن یہ بھی لکھیا ایک نے میرے دادے نو پائیا آ گیا سی جدوں دودھ چھڑایا ہے دادے نال مقابلہ ہے کتاب لکھی ہے نہ انہاں دے قلعے نہ انہاں دی سپاہ نہ انہاں دا اسلحہ نہ انہاں دا کرنسی نہ انہاں دے اسلحے دے ڈیپو نہ کوئی انہاں دی تہذیب روم والے فارس والے انہاں دی ہر چیز دی کہ نبی کائنات نے طبق پر چھڑیا فرمایا مہذب ترین معاشرہ دیتا جنم دی طرف جا رہے تو جنت دیتی ہر چیز دے چلیاں یہ اجر دا طالب نہیں ہاں میرا ایک اجر ہے ہر چیز ایک چیز دا تقاضا ہے الا المودۃ فی القربا میرے قربا دے نال مودت رکھنا یہ میں مصطفیٰ دا اجر ہے مودت رکھنا ہے قربا دے نال مسلمانہ قربا کون ہے کوئی بندہ کہہ سکتا میری بیوی میری قریبی نہیں ہے گی ہو نا اے میں مقدمہ تمیر بن رہی ہے میری بیوی میری قریبی وہ کہہ سکتا ہے بیوی بھی قریبی وہ کہہ سکتا ہے میرا سسر تے ہے پر میرا قریبی سسر بھی قریبی ہے وہ کہہ سکتا ہے میرا دماد تے ہے پر میرا قریبی ایک قربا بلا عموم نے فرمایا میرے جننے بھی قریبی نے سارے نہ مودت کرنا کہ اسی نے کسی نے بگاڑی نہیں مودت کیوں فرمایا ایک کے محبت محبت میم دی فتح دینے محبت ایک ہے مودت محبت بھی بڑی عروج ہے مودت محب و محبوب تو جدا ہو جائے موت نہیں آئے گی مرے گا نہیں وہ دے ذکر وچ رہے گا فکر وچ رہے گا
خیالات وچ رہے گا. صاحبو اے محبت تے مودت کی ہے. مچھلی نو پانی دے نال محبت نہیں مودت ہے. مچھلی پانی تو جدا ہو گئی, زندگی محال ہے. فرمایا لوگوں یہ نہ سمجھنا اہل بیت نو مان لئیے پھر بھی ٹھیک ہے, نہ منیے پھر بھی ٹھیک ہے. تو آٹے ایمان نہ جو پاکاں دی محبت نکل گئی, ایمان انج مردہ ہو جائے گا جے میں مچھلی پانی تو بنے ایمانہ نو حیاتی دینا چاہتے ہو. اہل بیت دی مودت دے وچ لے آ جائے تے مودت ایسی مچھلی ٹکڑے ٹکڑے ہو جائے, تیل میں تلی جائے, جدو کھا لئیے نا پانی پھر بھی مانگ دیئے. جنہیں مچھلی کھا دی ہوئے پانی دی تڑپ ہوندی ہے. فرما لوگو دنیا نے اسی قبر حشر میں بھی اہل بیت اطہار دی محبت دے قائلہ, مودت دے قائلہ. نبی پاک صاحب اولاد صلی اللہ علیہ وسلم نے سنو ارشاد فرمایا اور دیگر بھی آیات بینات نے. نبی پاک دے قرآن جڑا پاک ہے, دیگر بھی احادیث مبارکہ نے حضور نے اپنی اہل بیت اطہار دے فضائل بیان فرمایا. میں دعا فرمائی اللہ قبول فرما لے. الہی اولاد فاطمہ نو عذاب نہ دے. اللہ نے نبی پاک دی دعا نو قبول فرما لے. تے حضرت ابو ذر غفاری وہ وقت آ جاندے نے, لمحات آ جاندے تے جتھے منکر علی دا ہوگے تے ذکر علی دا ہی سننا چاہیے. جی حضرت ابو ذر غفاری بیت اللہ دا طواف کرتے پہ آپ دروازے چڑھ گئے تے کنڈے نو پھڑ لیا. حدیث سے اندر آیا جناب ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ عنہ آپ بیت اللہ کے دروازے سے کھڑے ہو گئے. لوگوں میں مخاطب نے جڑے طوافین نے طواف کر دینے. فرمایا لوگوں جڑا میں نہیں جاندا جان لے, میرا نام جندب بن جنادہ ہے, ابو ذر غفاریاں. میں نہ کرنا دینا نبی پاک صاحب اولاد صلی اللہ علیہ وسلم نے سنیا. آقا کریم علیہ السلام نے فرمایا الا ان مثل اہل بیتی فیکم مثل سفینۃ نوح. فرمایا لوگوں خبردار میری اہل بیت اطہار اس طرح تواڈے اندر جویں نوح علیہ السلام دی کشتی ہے, من رکبھا نجا جڑا سوار ہو گیا نجات پا گیا, من تخلف وانا ہلاک جڑا پیچھے گیا تباہ و برباد ہو گیا. فرمایا نوح علیہ السلام دی کشتی دی مثال نے تو جو کر رہا مسلمانہ جدو طوفان نوح آیا ہے ایک کوئی بچن دا اللہ نوح علیہ السلام دی کشتی ہے, وہ جو پہاڑا بھی نہیں بچایا. فرمایا لوگوں اگر جنت بھی جانا چاہتے ہو سمندر دی رات دی این مصر دنیا نہیں جانا ہو آلے بیتے اطہار دی محبت والی کشتی سواری کر لو. فرمایا جڑے اس کے اندر سوار ہو گیا نجات پا گیا, من تخلف وانا ہلاک جڑا پیچھے گیا تباہ و برباد ہو گیا, وہ کچھ بھی نہیں رہا. آلے بیتے اطہار سفینہ نوح نے دوسری روایت آقا کریم علیہ السلام نے فرمائی. فرمایا لوگوں سن لو اس طرح بھی عبداللہ بن عباس نے فرمایا کوئی آدمی حرم کعبہ دے اندر زندگی گزارے, ملتزم دے مقام ابراہیم دے درمیان, ملتزم حجر اسود دے نال والی جگہ ہے, بیت اللہ تے حجر اسود دے درمیان والی جگہ ملتزم ہے جتے سینہ لگانا سنت ہے. فرمایا لوگوں ایتھے کو بندہ زندگی گزارے اس طرح کے رات نو قیام کرے, دن نو روزہ رکھے بیت اللہ دے اندر, تے میری اہل بیت اطہار دا گستاخ ہوئے وہ مر جائے, وہ جہنمی پکا ہے, وہ ملتزم فائدہ نہیں دے گا, وہ کعبہ فائدہ نہیں دے گا, یہ پکا جہنم دے اندر جائے گا. پویں کعبے وچ ہی کیوں نہ بیٹھا ہوئے, اگر یہ فلاں کعبے وچ بیٹھا ہے آل بیت اطہار دا گستاخ. اگلی روایت میرے آقا کریم علیہ السلام آپ نے جڑے آل بیت اطہار دے نال محبت رکھن والے نے آپ نے فضائل بیان فرمایا کتب تفسیر دے اندر ہے. میرے آقا کریم علیہ السلام نے فرمایا الا ممات الا حب آل محمد. فرمایا لوگوں سن لو جڑا آل محمد دی محبت دے اندر مریا پہلی خوشخبری ہے ماتا مومنہ, اللہ انہوں ایمان دی حالت وچ موت عطا فرمائے گا. ایک مومن جائے گا جڑا اہل بیت اطہار دی محبت دے اندر گیا. ایک پہلی خوشخبری ہے مسلمانہ, اے فرقہ بندی دا علم لے کے گمراہ نہ ہو جائے, پاکاں دی محبت دے اندر آئی. فرمایا پہلی مبارک ماتا مومنہ ایمان والا مرے گا. دوسری روایت آقا کریم علیہ السلام نے فرمایا لا ماتا علی حب آل محمد ماتا طائبہ. اے دوجا بینیفٹ مسلمانہ دنیا گناہ بندہ کرتا ہے کہ یہ کوئی گناہ نہیں ہوتے. نبی معصوم نے یا اللہ دے مقرب بندے نے اللہ محفوظ رکھیا ہویا ہے, مسلمانہ گناہگار ہے. فرمایا جڑا آل بیت اطہار دی محبت دے اندر گیا اللہ ماتا طائبہ, اللہ انہوں توبہ دی توفیق دے گا, توبہ کر کے مرے گا اہل بیت دی محبت والا. اگلا بینیفٹ اگلی شان اس بندے دی. فرمایا لا مماتا علی حب
محمد ماتا مغفورا جڑا آل بیت دی محبت گیا یہ بخشیا بخشایا گیا اللہ انہوں بخش دے گا اگلی روایت نبی کائنات صلی اللہ علیہ وسلم نے فرمایا الا من مات علی حب آل محمد مات شہیدا فرمایا جڑا آل بیت دی محبت دے اندر گیا شہید گیا اللہ انہوں شہادت دی موت دا فرمائے گا اگلی روایت فرمایا لا من مات علی حب آل محمد مات علی السنت والجماع جڑا آل بیت دی محبت دے اندر گیا اللہ انہوں عقیدہ آل سنت و جماعت تے موت عطا فرمائے نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری چلو جنریٹر ہے نا چلو جلدی چلا دیو گے ازمائش حبس بڑی ہے نا چلو اے بینیفٹ نے فرمایا ماتا علی سنت والجماع جڑا آل محمد دی محبت دے اندر گیا او اہل سنت و جماعت والے عقیدے دے اندر گیا نبی کائنات صلی اللہ علیہ وسلم نے ساریاں گلاں بیان فرما کے آپ دے فرمان دا معنی کیے فرمایا عظمت آل نبی بھول نہ جانا لوگو عظمت آل نبی بھول نہ جانا لوگو سونا سونا آج کل واٹس ایپ چلے آیا واٹس ایپ میں نے یہ نام نہیں سی آندا وہ میں فریاد کیتا وٹ ہوندی ہے تے وٹ وچوں نکلدا ہے سپ پھر میں نے یاد ہو گیا ہے ایویں ہی اے جناب واٹس ایپ ایمو ہے اے لائیو گلاں ہوندیاں نے تے مسلماناں جنہاں دا ذکر کرنے آ وہ بھی سائیں سانو لائے ویکھ دے پئے نے اوے گنبد خضرا والے بھی لائے ویکھ دے نے کربلا والے بھی لائے ویکھ دے پئے نے تے بخل نہیں کرنا اللہ اکبر ہن جویں دا بھی ماحول بن جائے انہاں دا ذکر کرنا ہے اللہ اکبر اے گرمی دی برکت دے نال قبر دی گرمی نو اللہ ٹھنڈی کر دے گا اس واسطے کہ میں روایتاں پڑھیاں نے تسلسل دے نال نبی کائنات صلی اللہ علیہ وسلم دے فرمانے والی شان دا مقصد ہے لوگو تائے مریا جڑا آل محمدی محبت دے اندر گیا مغفور گیا وہ مومن گیا وہ شہید گیا وہ اہل سنت و جماعت دے اتے گیا آپ نے مانا کیے دسن دا فرمایا عظمت آل نبی بھول نہ جانا لوگو عظمت آل نبی بھول نہ جانا لوگو دیکھنا غیر کی باتوں میں نہ آنا اے آسے پاسے ویگ رکھنا ہے وغیرہ کئیاں نے اہل بیت مننے ٹکڑے کر کے تے کئی ویسے ہی اہل بیت اتحار دے نا تو یرک دینے مسلمان نہ اگر سچا تے سچا ساری اہل بیت نو مننے ہیں وہ نہیں مننے ہیں جنہوں کلمہ داتا علی حجویری نے پڑھایا کوئی کسے مدرسے دی پیداوار ہے کوئی انگریز دی پیداوار ہے کوئی درباراں دی پیداوار ہے ساڈا تے شہنشاہی سید ہے یہ میدہ کلی آؤ تے صحیح بکھاؤ تے صحیح سانو تے کلمہ ہی سیدہ نے پڑھایا ہویا ہے آل بیت اتحار دی محبت دے اندر جانا پھر اگلی گل مسلمان ہے آل بیت نو مننا ہے اے ساری نو مننا ہے یا عدی نو مننا ہے میرے پیر مولا علی کون علی کعبے دا گوہر علی سبحان اللہ جنہوں ٹھنڈ پینی ہے نا انہیں سبحان اللہ کہنا یہ نام بڑا عظیم آگیا ہے حیدر دا ہاں آج کالے بھی ہون لگ پیا کئی سنی جڑے نا لڑ وہ نام مراد ہے نعرہ حیدری ڈکن لگ پے نے کعبے دا گوہر علی سیدہ دا شوہر علی حسنین دا بابا علی صحابہ دا مشیر علی پاک محمد دا ویر علی اوہ صرف سنی دا پیر علی جنوے کے منافق سڑ جائے مومن ٹھر جائے جنوے کھنا عبادت جدہ ذکر چاہ سانی چاہی دیئے ٹھنڈ پہ جائے مومن دے چھے میرے پیر حیدر کرار دے 18 بیٹے نہیں کنے 19 بیٹیاں نہیں 9 بیویاں نہیں حیدر کرار دیاں زہرا پاک سمیت 18 بیٹیاں جو میرے پیر علی نے 5 بیٹیاں دانا ابو بکر عمر عثمان رکھے آئی آپ نے بھی عقیدے سے واسطے آنے صرف سنیاں دا پیر علی وہ 2 ابو بکر 2 عثمان 1 عمر رکھ کے دسے ہے لوگوں علی بیڑ جس کم دے اندر ابو بکر عمر نا دے پتر ہون یا بیڑ
कहने चंगा लगदा ही अली वाला चंगा लगदा ही अली वाला कौन है जेड़े घर के अंदर अबू बकर उमर और उस्मान नाल दे बच्चे होण ओ या अली वाला है या अली है चंगा लगदा ही अली वाला चंगा लगदा है ए मौला सैयद होवेगा जिथे सैयद होवेगा उत्थे कुरान होवेगा हत्ता के हौदे कौसर ते जनरल मिल लगे हुण मुसलमाना मेरे नबी पाक जुगे सानू दस गए ने जाली माल चलना नहीं ओ मुसलमाना मेरा पीर अली होए जिहड़ा एक रकात विच कदम रखदा दूजी रखण तो पहले अल्लाह दा सारा कुरान ही पढ़ जांदा जिथे अली उत्थे कुरान अल अली जो माल कुरान अल कुरान माल सोने फरमाया अली कुरान दे नाल कुरान अली दे नाल अली एक रकात विच रखे कदम रखे दूजी रखण तो पहले कुरान पढ़ जाए हुण अली वाला कौन ही सूटे वाला नहीं है दौरी डंडे वाला नहीं है कड़े वाला भी नहीं है अपने आप को ध्रुपड़ी लाने वाला भी नहीं है ओए कुरान वाला ही अली कुरान मेरे चंगा लगदा है अली वाला चंगा चंगा लगदा है अली ये भी पहचानिया करो हमें जाली मोनोग्राम वाले पे अद्धा ला के 2 नंबरी करनी मनशियात बेचनी होना तो भी बादशाह मेरे पीर अली कुरान वाले नहीं अली जिथे उत्थे कुरान हुणी हसने मुजतबा कुरान पढ़ दे रही करबला दे अंदर तबरीर लिखदा है अशूरा दी रात का दबी नाले मक्की दी बिन बनाड़ दी तरह आले पे देखा मैं विचों कुरान दी आवाज आंदी है ओ सज्जद मदीनी होवे कुरान नाली सज्जद मक्के होवे कुरान नाली सज्जद करबला दे अंदर ही कुरान नाली अगले दिन शहादत हो गई सामने दे उत्ते भी सुन्नी आज भी कहता जिसने दे चढ़ कुरान पढ़िया उस करबल दे कारी दा वास्ता ही ओ सज्जद मेरे ते भी होवे कुरान नाली मैं की करा तेरे कोडे शामन के शानू घर ले जा ओए आज भी सच्चा वेखना ओए लाहौर चल कराया मैं दिना ओ दिल दे 12 होण रात दे 12 होण दिन दे 2 होण रात दे 2 होण दिन दे 6 होण रात दे 6 होण इमाम हसन मुजतबा दा नौवां पोता सुता पिया वक्त जेड़ा होवे जिते सज्जद आज भी कुरान जुड़िया होया ए मेरे आका निशानी सज्जद दी बयान कर गए ने सज्जद दी निशानी नबी कायनात बयान कर गए ने क्योंकि सुच्चा घराना ऊंचा घराना नबी कायनात सल्लल्लाहु अलैहि वसल्लम है हुन अगली गल बाद ने टुकड़े टुकड़े करके मनिया नाराज नहीं होना एक फिरके वाले ने पूछा तेरे इमाम कहते हैं उन्हें कहा हजूर मेरे इमाम ने 5 मौला अली इमाम हसन इमाम हुसैन ज़ैनुल आबिदीन पंजवां इमाम ज़ैद मैं क्या बाकी खैसीन ने जो गईयां मैं क्या पंजा दे कलमा दी खाक सुनी दिया खड़ा जुर्मा दूजे ने पूछा तेरे इमाम कितने उन्हें क्या किबला मेरे 7 ने हजरत मौला अली इमाम हसन इमाम हुसैन ज़ैनुल आबिदीन मोहम्मद बाकिर जाफर सादिक 7वां इस्माइल मैं क्या मूसा काज़िम दा की सूर्य के जनाब सीन ने जो गईयां मैं कहना 7 ने कलमा दी खाक भी सुनी दिया खड़ा जुर्मा एक ने पूछा तेरे कितने उन्हें क्या 12 हजरत मौला अली इमाम हसन इमाम हुसैन ज़ैनुल आबिदीन मोहम्मद बाकिर जाफर सादिक मूसा काज़िम अली रज़ा मोहम्मद तकी अली नबी हसन अस्करी इमाम महदी 12 मैं क्या जन्नत पीछे मौला अली ने नहीं दिए ओ इन्होंने कोई इमाम ही नहीं मनदा इमाम हसन बाग दे 16 बेटे ने ओ जालिमा एक नु भी इमाम नहीं मनिया मैनू क्या तेरा की कीदा मैं क्या 12 दे कलमा दी खाक सुन्नी दी अख दा सुरमा ते मैंने पूछा तेरा की अकीदा मैं क्या ये केड़ा किसे दरस विचों आया ये केड़ा दरबारां विचों आया वक्त दा मुजद्दिद बरेली दा इमाम मदीना तैयबा वाला हाथ जोड़ के अपना अकीदा अर्ज करदा आका तेरी नस्ल पाक में है बच्चा बच्चा नूर का तेरी नस्ल पाक में है बच्चा आका तू है आईने नूर तेरा सब तू है आईने नूर तेरा सब घराना ये कीदा मुसलमान नबी पाक दा सारा खानदान आ लई ए 2 नंबर वाले पासे ना पई साडा ते कीदा ही होए जेड़ा सैयद दाता अली हजवेरी लेके आए अब बस हम सजना पिया करो ए फलानी जा किथे लिखी है फलानी जा किथे लिखी है उन्होंने कहा जेड़ा अकीदा दाता साहब दा होई सा
تے جنہاں دی شان ہے جنہاں دا خاص ذکر ہے وہ شہزادے نے قیامت تک سونے فرمایا لوگو تہاڈی اولاد پتراں وچوں میری اولاد میری بیٹی فاطمہ الزہرا۔ ہارون الرشید نے پوچھا امام موسیٰ کاظم کولوں تسی کیویں رسول اللہ دے پتر ہو، تسی تے فاطمہ الزہرا دی اولاد ہو۔ آپ نے قرآن پڑھیا وَمِن ذُرِّيَّتِهِ داؤد، نبیاں دا کٹھا ذکر آندا ہے۔ ابراہیم علیہ السلام دی اولاد وچوں داؤد نے، سلیمان نے، زکریا نے، یحییٰ نے، ایوب نے، ذکر کردیاں عیسیٰ دا ذکر آیا۔ توجہ عیسیٰ علیہ السلام دا ذکر آیا تے امام موسیٰ کاظم فرمایا ٹھہر جا، قرآن کہہ رہا ہے ابراہیم علیہ السلام دا بیٹا عیسیٰ علیہ السلام دا تے باپ ہی کوئی نہیں۔ انہیں کہا جناب انہاں دی ماں ابراہیم علیہ السلام دی اولاد ہے۔ فرمایا پھر قرآن کہندا ہے عیسیٰ ابراہیم علیہ السلام دا پتر ہے، اسی بھی سونے محمد دے پتر۔ نبی کائنات دی اہل بیت اطہار اے پاک نہیں۔ ہن طہارت بھی سن لے، وقت بالکل تھوڑا رہ گیا تو بجلی چلی گئی، میں نے کہا 10 بجے تے تقریر شروع کرا دینی، چلو کوئی بات نہیں، ہن جو ہونا سی ہو گیا ہے۔ ہن محبت والے ماحول وچ اسی اگے چلنا ہے، پچھلیاں گلاں نہیں کرنیاں پہ انج ہو گیا ہے کہ ہویا ہی ہونا ہی انج۔ اہل بیت نبی کائنات صلی اللہ علیہ وسلم دی ہر چیز پاک ہے، رسول پاک دی ہر چیز ہے۔ نبی پاک نے سنگی لگوائی، حجامہ کرایا، خون دیتا، عبداللہ بن زبیر گئے، فرمایا اتھے رکھا جتے ویکھے کو انہوں پی لیا ہوں، ساڈا خون قطرہ بن کے نکل جائے پلید ہے، رسول پاک دا پاک۔ سرکار فرمایا عبداللہ کتھے رکھا ہے آقا؟ تسی فرمایا سی ویکھے کوئی نہ، فرمایا پی گئے ہیں؟ ہاں کا فرمایا جا تیرے خون وچ میں محمد دا خون مل گیا، اللہ تیرے تے جہنم نو حرام کر چھڑے۔ نبی کائنات نے بولے مبارک فرمایا لکڑی دے پیالے دے اندر پیشاب مبارک تے چارپائی دے تھلے دے امیمہ بنت رقیقہ آئیاں صحابیہ نے، وہ پی گئیاں پانی سمجھ کے، ساری زندگی انہوں نے پیٹ وچ درد نہیں ہوئی۔ علامہ بدر الدین حنفی لکھ دینے، حنفی لکھ دینے عمدۃ القاری شرح بخاری، جڑا بندہ کہ نبی پاک دے پیشاب مبارک پلی دے ساڈا کانوں گل سننے ہی نہیں چاہتا تے سونے فرمایا لوگوں غسل کرنا ہووے میں بھی مسجد وچ آ سکنا، میرا علی بھی آ سکتا۔ وجہ ہے نا، ہے گئے ہو نا جی میں مسئلہ سمجھا سکتا۔ فرمایا غسل کرنا ہوئے میں بھی مسجد جا سکنا، میرا علی بھی آ سکتا ہے۔ حضرت امام حسن مجتبی شکل مصطفیٰ دی ولادت ہوئی، زہرا پاک نے نماز نہیں دیتی، بی بی عرض کی دی آقا کچھ دن تے بی بی نماز نہیں پڑھتی۔ نبی کائنات صلی اللہ علیہ وسلم نے فرمایا لوگوں میری فاطمہ دنیا دی حور ہے، اللہ نے فاطمہ تو پریدیاں دور کر دیندیاں نے، ہن انہاں روایتاں نوں ملایا کوئی عالمی گل کر سکدا ہے؟ اللہ حضرت فاضل بریلوی رحمۃ اللہ علیہ آپ فرماتے لوگوں باقی بندے پلید پانی تو پیدا ہوندے نے، آپ فرماتے نہیں آپ تطہیر سے جس میں پودے جمے اس ریاض نجابت پہ پاک پانی تو جس چمنستان دے اندر پودے آئے نے، اس عمدہ باغ اندے لکھ سلام ہوئے کیا ترجمانی فرمائی تے فرماتے نے لوگوں ہر قبیلے برادری دا جڑا بچہ ہوئے اپنے بڑھیا دا خون رگاں میں دوڑدا وہ دی عادت وہ دی طبیعت اپنی برادری قوم قبیلے نال ہوندی ہے تے نبی کائنات دے شہزادی کون نہیں؟ آپ فرماتے نے خونے خیر الرسول سے ہے جن کا خمیر ان کی بیلوں تینت پہ اے حسن نصر بھی آلہ نے گرامی قدر تے یاد رکھ کوئی ایپ جڑا برادریاں قومت مردی دے نال نہیں، میرے اللہ چن کے ننو کملی والے دے بیٹے بنایا۔ حسنین کریمین دی ولادت بعد سعادت ہوئی تے کملی والے نے چاہ چاہ گئے، میرے آقا خود تشریف لے آئے، امام حسن پاک نو اپنے لعاب مبارک دے نال گٹی عطا فرمائی، اجن گڑتی آندے تے نبی کائنات نے انہوں نے کلنا میں اذان خود فرمائی، حضور نے اذان پڑھی ہے جی پڑھی ہے، حسنین کریمین دے کلنا میں پڑھی ہے،
تعلیم بچوں کو دیتی ہے 2 مرتبہ نبی پاک نے سفر وچ بھی اذان پڑھی ہے 2 مرتبہ حضور اذان اس واسطے نہیں سن پڑھتے نبی کائنات فرمانا حی علی الصلاۃ آؤ نماز والے جیڑا نہیں آوے گا اس سے اللہ دا عذاب آ جائے گا لوگوں دی رعایت واسطے حسنین کریمین دے کرنا وچ نبی پاک نے اذان فرمائی شہزادیاں دے نام رکھن دی واری آئی فرشتہ آ گیا تے اللہ نے نبی پاک نو نام عطا فرمائے میرے آقا کریم علیہ السلام نے فرمایا الحسن سبحان اللہ الحسن الحسن اچھا اینی دیر نہیں تو سن دیو بعد دیاں میں پہلا حسن دا معنی کی ہوں الحسن اے دل تے لکھ لئی حسن کہندے نے جڑا سدا خوبصورت ہو سبحان اللہ جڑا سدا سونا ہوگے حسن کہندے نے جڑیاں ساریاں طبیعتاں عادات سونیاں ہوں حسن کہندے نے جن دی کوئی عادت بھی طبیعت کے خلاف لگے ہی نہ سدا جنہ دے اندر میرے اللہ نے حسن رکھے حسن حسین اے مادے دے اعتبار نہیں کوئی اسماء مبارکہ تقریباً قریب نے ان اندر صدا حسن حسن امام حسن مجتبی دی عمر مبارک 47 سال ہوئی ہے ساری زندگی آپ نے کبھی کسی بندے نو گالی نہیں دیتی طبیعت اتنی حسین گزری ہے گرامی قدر نبی کائنات صلی اللہ علیہ وسلم نے فرمایا الحسن والحسین اسماعیل من اہل الجنہ لوگو حسن تے حسین یہ دوویں جنتیاں دے نانے تے مخلمانی نے پہلا معنی ہے لوگو اللہ نے حسن تے حسین جنت دے پردیاں دے اندر چھپا کے رکھے نے یہ نام محفوظ کر کے رکھے ہوئے نے آدم علیہ السلام تو لیتے آج تک کسے دا نام حسن نہیں ہویا اجے بھی تنی فضیلت دا پتہ نہیں لگا کسے دا نام حسین نہیں ہویا اے رب بھی سام کے رکھے نے اللہ نے 2 مہینہ نبی پاک نے بیٹیاں عطا فرمائے تے دوجا مان آئے ہوئے لوگوں جیدا نا حسن تے حسین ہوئے وہ بندہ ہی جنتی ہوندا ہن جیدا نا حسن تے حسین موجود آوے اونوں شرم کرنی چاہیے وہ کام کرے سیدہ والے انہاں دی غلامی والے کہ جنتی ہو جائے فرمایا حسن تے حسین اے جنتیاں دے نام نے مسلماناں انہاں دی شان دا تے نام جنت جو آئے اگلا جملہ سن لے یہ ناکامی تعظیم کرنا سی اللہ نے انہاں دے فضائل قبری والے نو پہلے ہی جنت دے جواناں دی سرداری دا اطلاع ارشاد فرمائی ہے امام بخاری رحمت اللہ علیہ صحیح بخاری چ روایت ہے حذیفہ بن یمان صاحب سر النبی صاحبو یہ لقب نبی پاک دے راز دان خاص اے ہن جڑے آندے نہیں فلانے مسیح فلانے کتاب لئی پھردے نے انہاں لکھیا کتاب تے اپنے مولوی نو لقب دتا ہی صاحب سر النبی کاندلوی دا لقب ہی معاذ اللہ اے نبی پاک دے خاص صحابی دا لقب ہی حذیفہ بن یمان رضی اللہ تعالی عنہ راز نہیں ہونا چونکہ وہ گل وچ آ گئی آپ بھی گھر بیٹھے نہیں بچپن دا عالم ہے کہنے لگے امی اجازت ہوئے میں حضور دی بارگاہ وچ وقت گزاراں اللہ اکبر فرمایا ہاں بیٹا چلا جا حذیفہ چلے فرمایا بیٹے گل سن ایک بھلی نہ جدوں حضور کول جاویں میری بخشے دی دعا ضرور کروائی بخشے دی حضور کول ہن پوچھے کہ حذیفہ دی امی تیرے رب نیڑے نہیں تیری نہیں سندا تو کیاں نہیں حضور کولوں کرائی اے مسلمانوں دا طریقہ ہے ٹھیک ہے امی جی فرماندے نے میں آ گیا مغرب دی نماز دا فرمائی حضور دے پیچھے اللہ اللہ کرن لگ پائے عشاء دا ویلا ہویا نبی پاک نے عشاء پڑھائی سونے اجرے والے ٹر پائے میں بھی پیچھے ٹر پیا چونکہ بچہ سا تے اہل سنت دا عقیدہ ہی 6 پاسے نبی پاک اکو جہی ویکھدے سبحان اللہ اے اکھاں بطور حسن نے ورنہ نبی کا پیچھے اتے سجے کھبے 6 پاسے حضور اکو جہا ویکھدے نے ساڈا پکا عقیدہ ہے یہ کوئی واحد دا شعر نہیں یہ ساڈا پکا عقیدہ آقا کریم علیہ السلام نے رخ انور نے کریا فرمایا حذیفہ جو میں کہتا فلانا ہے ہاں یا رسول اللہ فرمایا قد غفر اللہ لک ولی امک اللہ تینوں بھی بخشے تیری امی نو بھی بخشے ما حاجت کا کیویں آنا فرمایا قد غفر اللہ لک ولی امک اللہ تینوں بھی بخشے
تیری امی نے بھی بخشے ما حاجتو کا کیڑے کام آیا ہے حذیفہ فرماندے نے مینوں پھر یاد آیا میں کیڑے کام آیا تے جڑے کام آیا سان وہ تے سونے نے پہلے ہی کر فرماندے نے ہن چوپی بنی ہے بن مانگ دیا اور اتنا دیا بن مانگ دیا اور اتنا دیا کہ دامن میں میرے وہ سمایا نہیں قربان میں ان کی بخشش پہ کہ مقصد بھی زبان پہ آیا نہیں گال منہ کٹی نے نبی پاک دو ہی خیر پا دی تھی فرمایا چوپی پر یہ میں اندر چلا گیا ایک آدمی بیٹھا ہویا حضور دے نال گلا کردا پیا آدمی گلا کر کے چلا گیا آقا کریم علیہ السلام نے فرمایا حذیفہ جی آقا اے پہچانیا بندہ کون ہے سنا اللہ تے اللہ دا رسول بہتر جاندا ہے فرمایا فرشتہ آیا پہلے کدی نہیں آیا آج ہی آیا رب دا پیغام لے کے اللہ فرمایا حبیب آپ دی بیٹی فاطمہ الزہرا نو اللہ نے جنت دی عورتاں دی سرداری عطا فرمائی دوسری خوشخبری آپ دے بیٹے حسنین کریمین نو اللہ نے جنت دے جواناں دی سرداری عطا فرمائی سونے نہیں فرمایا ہے بھی اللہ دے سنے آئے ہوں توجہ کر یار جڑے یزید دے اگلے دن 8 محرم نو اللہ دی قسمیں سائی وال نہ صرف میری تقریر سی اوتے 5 محرم نو ایک مولوی یزید دی شان تقریر کر کے آیا میں نے کہا جی میں پھر فتاوی رضویہ پڑھ کے سنایا اللہ حضرت کی فرمایا یزید پلید دے بارے اللہ معاف کرے ہوں سوال ہے جنہاں نے رب سنے کلدا ہے وہ یار جڑے جنت دے وارث نہیں تو کیڑی جنت جانا ہے نمازاں پڑھ کے ہوئے وہ کیڑی جنت رب نے جڑی جانا ہی انہاں دے وارث حسنین کریم ہیں آقا کریم علیہ السلام لوگوں نے سامنے شہزادے نے فرمایا حاضانی بنایا فرمایا لوگوں دونوں میرے بیٹے نے یہ دونوں میرے وہ بنائی بناتی میری بیٹی دے بیٹے نے میرے بیٹے نے میری بیٹی دے بیٹے نے اگلا جملہ اللہم انی احبہما اے اللہ میں نہ دعا دے نال محبت کرنا سنیاں دے گنڈ دے لئی او سیدہ نال محبت کرنا کملی والے دی سنت دی جتے میٹھا کھانا سنت دی جتے امامہ پڑھنا سنت دی جتے سجی ہاتھ نال کھانا سنت انداز ہے یہ بھی دسیا کر اوے حسنین کریمین نال محبت کرنا بھی مدینے والے دی سنت دی فرمایا اللہم انی احبہما اے اللہ میں دعا دے نال محبت کرنا فاحبہما اللہ تو ہی محبت کر فاحب من یحبہما ایک العالمین جڑا دعا نال محبت کرے دعا نال محبت کرے دعا نال محبت کرے اے میرے اللہ تو بھی اس دے نال محبت کر اس دعائے محمدی ہے اور سنیا محبت دے اندر جائے محبت دے اندر جائے جڑا انہاں نال محبت لے کے جائے گا میرا اللہ بھی اس دے نال محبت فرمائے گا سونے دسیا عظمت آل نبی بھول نہ جانا لوگو عظمت آل نبی بھول نہ جانا لوگو دیکھنا غیر کی باتوں میں نہ صدیق اکبر سرکار جدوں امام بنے پہلا فرمایا لوگو نبی پاک دی آل بیت دا لحاظ رکھنا پھر فرمایا اللہ دی قسم ہے اپنی قرابت تو میں نے نبی پاک دی قرابت زیادہ محبوب صدیق اکبر باہر نکلے نماز پڑھا کے بخاری امام حسن آ رہے نے کیا شہزادے ہو جاؤ جا میرے موڈیاں تے چڑھ رسول اللہ دے موڈیاں تے چڑھ رہے ابو بکر صدیق نے گردن جھکا دیتی حسن پاک موڈیاں تے چڑھ گئے چک کے ٹر پے یہ بھی سنت ہے ٹر پے مولا علی آ رہے نے شہزادے والے ویکھ کے کہندے نے شہزادے آ تو تے ہو نبی پاک ورگا تیری شکل تے نبی پاک نال ملتی میرے ویر علی نال نہیں ملتی علی پاک مسکرا رہے نے صدیق اکبر نے موڈیاں تے چک کے دسیا کی فاروق اعظم رضی اللہ کاواری نے فاروقی بن رہے 500 امام حسن آئے 1000 حسین آئے 1000 اے دوجیاں نو پوچھو سیدہ نو دوری ونڈ یہ قانون کنے بنایا ہے کوئی کتاب جو بخا دے وہ یہ بھی لائے عمر ہے
سیدہ نو دوری ونڈ کرنا ایک قانون حضرت عمر پاک نے پاس دوری ونڈ دیتی یمن دے علاقے سے جبے بن کے آئے ونڈ دیتے حسنین کریمین نو نہ ملیا دل سرخ رنگ دے مشائق پہن دے آج بھی عربان پہن دے علماء تے لکھے خط والی ہے یمن نو فرمایا جڑے کلے نے کو میرے دل نہیں لگے 2 سائی دے بنا کے گل عمر نو ضرورت ہے سید بھی دسیا 16 17 سالوں دے سجدہ دی عمر اتنی سائی دے آئے لے کے امام حسن پاک امام حسین پاک کے دروازے پہ گئے فرمایا شہزادیوں لیٹ ہو گیا اور تواڈے والے نہیں سن اے پاک کے دے وفاؤ جدو امام حسن مجتبہ نے زیب تن فرمایا امام حسین نے زیب تن فرمایا حضرت عمر فرماتے ہیں لوگوں ہون عمر دے سینے ٹھنڈ پہ گئی ہے عمر پاک نے دسیا عظمت آل نبی بھول نہ جانا لوگوں عظمت آل نبی بھول نہ جانا لوگوں دیکھنا غیر کی بات ساڑھے بزرگ بھی دستے آئے گرامی قدر حسنین کریمین طیبین طاہرین قمرین منیرین مقدسین محمبرین معظمین معطرین کملی مانے دی اقدا چین انہاں دے فضا اللہ سجدہ لمبا کیتا تے کدی امام حسن پاک نے قدماں چوں گزرنا کدی نبی پاک نے گونیاں بنا ٹرنا تے امام حسین پاک نے پشتے مبارک تے بہ جانا زلفان و مہار پڑھا لے عمر پاک نے فرمایا نعم المرکب رکبت یا غلام شہزادیا سواری بڑی سونی ہے نبی پاک فرمایا عمر اگر سواری سونی ہے پھر میرا سوار بھی کٹا سونا صحابہ فرمانے نے ایک مرتبہ منظر ایسا آیا حضرت امام حسن مجتبہ جب نبی پاک دا وصال ہے امام حسن علیہ السلام دی عمر 6 سال سی ادھر ذہن چ رکھنا امام حسن پاک دی 7 سال امام علی مقام دی 6 سال ایک دن نبی کائنہ امام حسین پاک دوڑ دے رہے نبی پاک پکڑن لگی اگے دوڑ پائے صحابہ فرمانے نے سانو تعجب دے اندر ڈال دیتا رسول پاک بھی پیچھے گئے امام حسین پاک کے ادھر جان دے نبی پاک کے ادھر جان دے امام حسین ادھر جان دے حضرت رسول اللہ جان دے باقی یدھب الحسین حضور نبی پاک امام حسین کو ہنسا رہے مسکرا رہے نبی پاک بھی خوش ہو رہے شہزادہ سریہ ایک مرتبہ نبی پاک نے زبان مبارک کر دی حضرت حسن مجتبہ خوش ہو گئے نبی پاک بار بار زبان مبارک کو جنبش دے رہے کہانا یہ حسن حسنہ امام حسن کو خوش کرتے پہنے وہ مسلمانہ ایک پورا باب ہے نبی کائنات صاحب رولاد صلی اللہ علیہ وسلم نے بار بار ایک مرتبہ شادی نماز دا ویلا شہزادے اجرم وال چوئے نبی پاک سجدے وچ نے ان ہاتھاں ایک دائیں ہو گیا بائیں ہو گیا اپنے دستے مبارک نبی پاک کی پشت مبارک رکھے پوچھنا شروع کر دیتا حضور نے سجدہ طویل کر لیا صحابہ میں میرے سجدہ طویل ہو گیا جب سلام پھیریا میرے آقا نے سینے نہ لایا فرمایا انی احبہما اے میرے غلاموں میں نو بڑے پیارے لگ دے دی اے میں نو بڑے محبوب لی اگلی روایت حضرت ابو ایوب انصاری فرماتے ہیں دخلت علی رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ حسن وقت حسین یدا بانی اللہ صدرے ہی لوگوں کی میں دساں ایک دن نبی پاک پڑھایا نبی پاک لیٹے ہوئے نے شہزادہ حسن تے حسین نبی پاک نے سینے تے بیٹھ کے دو میں کھیلتے پائے نے میں تعجب دیکھیا ایسا منظر پہلے کبھی نہیں دیکھیا پہلے تے میں دیکھدا رہیا پھر میں بول ہی پیا میں عرض کی دیا تو حبہما یا رسول اللہ سنیا ہے کیا تنوں بڑے ہی چنگے لگ دے رہے میرے آقا نے فرمایا ابو ایوب کیف لا حبہما میں کیوں محبت نہ کرا ہما ریحانت آیا من الدنیا یہ دونوں اللہ نے دنیا نے میں نو کھل عطا فرمائے یہ تے ذکر حسین ہے تے اشتہار تے فکر بھی لکھیا ہوئے تے صاحبو یہ او سید نے انہوں نے زندگی اللہ دی محبت وچ اپنی وقف کر دیتی امام حسن مجتبہ دی عمر کنی ہوئی ہے ماشاءاللہ اب ماشاءاللہ جیوندہ رویہ ایک بندے نے پتا میری تقریر دا جواب کیا باقی چوپنے سے تو امام حسین پاک دی کنی ہوئی ہے چلو ماشاءاللہ نیڑے نیڑے 58 سال ہوئی ذہن چ رکھ لیں ٹھیک ہے 4 ہجری چ بلاتے با سعادت ہے شبان وچ تے 61 ہجری 10 محرم حساب لگ گیا تقریباً 50 سال
25 مرتبہ حج امام حسن مجتبیٰ نے فرمایا. آکھو سبحان اللہ. انہاں دا ذکر بھی اچھا ہے, انہاں دا فکر بھی اچھا. ہن سجادہ نشین گدی جتنی تباہی ساڈے مذہب دی گدیاں پھیلا دیتی ہے نا, حقیقت دل خون دے آنسو روندا ہے. مالک سنی برقبور و خانقاہ مفتی ساڈے جڑے گجرات والے احمد یار گجراتی رحمت صدقے جائیے, افسردہ دل نال لکھیا ہے مال سنی برقبور و خانقاہ. تیرا میلے تے پیسہ لگدا ہے, ڈھول تے لگدا ہے, لنگر تے لگدا ہے. مال نجدی برق علوم و درسگاہ سینٹرل ایشیا دی یونیورسٹی ملتان دے وچ سی, جتھے ابن بطوطہ بھی آیا, باب الدین ذکریہ ملتانی دی. زہد الانبیاء گنج شکر جتھوں دے پڑھے ہوئے نہیں. ہدایہ کتاب ہدایہ مرگنانی عالماں نوں پتہ ہوں کیڑا پڑھدا ہی ہو. ہن تے جامعہ سیڈیا کیسٹیا کنگال العلوم دے فاضل دے تقریراں کردے. علامہ ہدایہ مرگنانی ملتان پڑھ کے گئے ہیں جی. زہد الانبیاء گنج شکر تمہید بشکور خود پڑھا دے ہوں. خانقاہ میں اجڑ گئی ہیں. پیران دے پتران دے ساڑی پوجا کرو, سانو چمی جاؤ تو پیسے دے جو. اگلے دن نا برطانیہ چو ایک بندے نے کیا, دنیا دے امیر ترین آدمی او پیر نے ساڑے, تے سید نسب نال بھی اچھے, حسب نال بھی اچھے, انہاں کام بھی اچھے کیتے. ہن شاہ جی نماز اکھے نماز ساڑے بڑے پڑھ گئے جی. 25 مرتبہ حج امام حسن مجتبیٰ فرمایا, 25 مرتبہ حج امام حسین پاک فرمایا, 25 مرتبہ امام زین العابدین فرمایا. یہ سجدہ دی عبادت دی 25 حجاں دے اندر یہ تین سید کدی بھی سواری تے ایک واری بھی نہیں بیٹھے. اباری علی تو انہاں میں احرام بننا, سواریاں ہوتے غلامانو بٹھانا, زبان تے ترانہ ہونا لبیک لبیک اللہم لبیک, کھمی جا سونے احرام بننا تے دوڑنا, تے لوگاں کہنا رسول اللہ دے بیٹو سواری تے سوار ہو جاؤ. انہاں کنجوان سونے فرمائے لوگوں سانو اللہ کو شرم آندی ہے, رب دی بارگاہ وچ حاضر ہوئیے, ساڈا جسم چل کے کمزور نہ ہویا ہوئے. 1000 کلومیٹر تو مکہ مکرمہ 500 فرمایا جس نام تے تو منگیا اللہ دے نام دے اوتے میرے کول دین واسطے ہے کی چیز ہے. میری جان میرے اللہ دی, میرا لو میرے اللہ دا, میری ہر چیز میرے اللہ دی, اتنی اللہ تعالیٰ دی محبت ہے. گرامی قدر حسنین کریمین انہاں دی ذات بھی اونچی, انہاں فکر بھی لوکاں نوں اونچا عطا فرمایا. رسول پاک نے تربیت فرمائی, خبر آ چکی سی کہ شہید ہونے نے, شہادت ہوتا ہوں تے کربلا کو لڑن نہیں گئے. اے دسنا کوفے جان دا مقصد دیکھتے ہیں, کوفہ نے 15,000 خط لکھیا سی. کنا وہ توڑا پورا اپنے جو خیمے نو آگے لگی نا. اللہ اکبر. اس ٹائم کسی اہل بیت فرد نے فرمایا نہ لے کے او فلاں دیو گروہ والیو, شیطانی گروہ والیو, تسی ساڈے بندے سویا توڑا تہاڈا ہی. کوفے والے غداری کی مقصد جڑا فکر امام علی مقام سی کہ یزید نبی رحمت صلی اللہ علیہ وسلم دی تعلیمات تو ہٹ چکے ہیں, نظام خلافت راشدہ چھوڑ چکے ہیں. آپ دا کوفے جان دا مقصد, کیونکہ کوفہ اسلامی کیپٹل رہے ہے, پہلے بھی دارالخلافہ مولا علی پاک دے دور, کسی جاماں گے اسلامی دارالخلافہ قائم کر کے اسی رسول پاک دا دین نافذ کران. اے آپ دا فکر سی کہ اسی نبی پاک دی سنت نافذ کرنی ہے. تے رسول پاک فرمانا حسین منی و انا من ال, انہیں دے ہوتے کئی کمنٹ دینے منی میرے وچوں میں او دے وچوں. نبی پاک کے میں حسین منی دا معنی قرآن مجید نے کیتا متبع, من تبعنی فإنہو منی. تے کونین دے والی فرمایا حسین منی, جنہیں میں محمد دی سنت تے کامل چلن والا ویکھنا میرے حسین نو ویکھنا. تے کربلا دے اندر آپ دے جان دا مقصد ایسی کہ اتھے جا کے دارالخلافہ قائم ہوئے گا, اسی مسلمانہ دی حکومت قائم کران گے, تے نبی کائنات تے خلافت راشدہ والا اسی نظام نافذ کران گے. جڑا رستے دے اندر انہیں ظالم شہید کر دیتا, خبر آ چکی سی. حضرت ام سلمہ نو نبی پاک نے مٹی دیتی سی,
جب 10 محرم الحرام، یہ 10 کیوں ہے؟ یہ ایویں نہیں ہویا، آدم تو لے کے جننے بھی نبی تے میں وہ مٹی دیکھی، وہ مٹی خون بڑھ چکی۔ حضرت عبداللہ بن عباس حدیث ایک مقتل دی روایت مات نہیں پڑھتا، عبداللہ بن عباس فرماندے نے میں جمعہ تو بعد لیٹیا، میں رسول پاک نوں دیکھیا کملی والے دے سر تے امامہ کوئی نہیں، نبی کائنات دے جسم مبارک تے گردے نے پناہ لئیے تے دست مبارک پہ خون دی چیزی ہے، تے میں عرض کرنا آقا آپ کو اس کیفیت دے اندر میں دیکھ رہے ہیں۔ کون احمد والی فرمایا ابن عباس میں کربلا بچوں آ رہے ہیں، میرے اہل بیت کو شہید کر دیتا گیا، اے خون میں انہاں دا چک چک کے شیشی دے وچ پاوندا ہے۔ اور انہاں زلیلہ نے جدوں ظلم دی انتہا کی تھی، رسول اللہ دی اہل بیت نے صبر دی انتہا کی۔ جدوں زلیل جا رہے نے اقدس نوں لے گیا کہ جن نے لوہے دے خنجر دے نال خون دی سیاہی دے نال اگے دیوار تک جملہ لکھیا، انہیں کیا ترجو امتن قتلت حسینہ شفاعت جدہی یوم الحسابی، اوہ حسین دا سر لے جان والے ہو، ترجو امتن قتلت حسینہ، اوہ حسین نو شہید کرنے والے ہو، اجے بھی معاشر دے دن محمد دی شفاعت دی امید رکھ دے ہو کہ کملی والا ساری شفاعت کرے گا جنہ رسول اللہ دا بیٹا شہید کر دیتا۔ دنیا کائنات صاحبو، کائنات دے اندر کسے شہید دا اتنا ذکر نہ ہویا نہ ہونا جتنا شہید کربلا دا ذکر میرے اللہ بلند فرمائے۔ بلا امتیاز مذہب و فرقہ حضرت امام علی مقام دا ذکر بلند کیتا ہے۔ ساڑھے صوفی اولیاء دے روح دی غذا ہے، کیا ہے نا بھائی صاحب کہ جلسہ سلانے روح دی غذا ہے۔ سلطان العارفین بسا مرمہ جاندیاں نے، یہ تو انہوں پتہ ہے کیوں جاندیاں نے؟ یہ آپ دا عرص نہیں، سلطان باہو رحمت اللہ علیہ امام حسین دا ذکر کرتے رہے۔ زود الانبیاء دا بشتی دروازہ محرم 5 کیوں کھولتا ہے؟ یہ محرم کیوں نہیں؟ یہ امام علی مقام دا ذکر ہے۔ جتنے صوفیاء نے ساری زندگی کربلا دے شہیداں دا ذکر کر، غم کوئی اور مناوے، اسی غم والے نہیں، اسی ذکر والے ہیں۔ غوث پاک فرمایا نذکر یوم العاشوراء بذکر الحسین، قیامت تک ذکر حسین دے نال عاشورہ منایا جائے۔ سلطان العارفین رحمت اللہ کن چونکہ جملہ آگے خواجہ خواجگاں فرماتے ہیں شاست حسین پادشاہ دین است حسین۔ سلطان العارفین دا کلم حرکت دے اندر آیا، فرماتے ہیں جے کر دین علم وچ ہوندا سارے نیزے کیوں چڑھ دے ہوں، جے کر من دے وہ بیت رسولی پانی بند کیوں کر دے ہوں، جے منادا حضرت دا کر دے تے تمبو خیمے کیوں سڑ دے ہوں، تے صادق دین تنا دا باہو جو سر قربانی کر دے ہوں۔ یہ بہت اچھا رتبہ ہے، جاننا دیتیاں نے پر رتبہ جنت دے جوانہ دی سرداری دا اللہ نے آپ کو عطا فرمایا ہے۔ کچھ موسمی تقاضا ہے، جتنے بھی بیٹھے ہو اللہ تواڈے تے اپنی رحمتاں فرمائے، موسم تے اجازت نہیں دیندہ جناب بیٹھے رہے ہو۔ یہ ذکر حسین ہے تے فکر حسین ہے، نبی پاک دی سنت کو قائم کرنا، سر سجدے وچ کٹانا، یہ فکر ہے کہ لوگوں اسی اس ویلے بھی نماز نہیں چھڈی، تسی بھی نہ چھڈنا، تے نیزے اتے بھی قرآن پڑھنا، یہ ذکر حسین بھی ہے تے فکر حسین بھی ہے۔ تین فکر دے گئے نے کہ ایسا نیزے تے بھی قرآن سنایا تے تمہیں قرآن پلی نہ اس قرآن مجید نو سینے دے نال لا کے۔ اللہ تعالیٰ جتنے محبت دے نال یہ بدن سجائی گئے ادارہ منہاج القرآن والے اور دیگر احباب جتنے بھی سب نو اللہ برکتاں عطا فرمائے۔ وما علیہ الا دعا منگنی ہے اللہم صلی علی سیدنا و مولانا محمد مبارک وسلم صلی علیہ ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم الہی انت مقصودنا ورضاك مطلوبنا آتنا حب ذاتك ومعرفت صفاتك یا اللہ۔ اے اللہ الہ العالمین، تیرے حبیب علیہ السلام، تیرے حبیب دی پاک آل دا پیارا ذکر
خصوصاً سرکار امام علی مقام دا ذکر مبارک کیتا جنہیں بدم سجائی دامے در میں قدمے سکنیس اللہ پنڈا وچوں دور و دراز تو آئے تیرا پیاریاں دا ذکر سن واسطے سب دا اللہ قدم قدم نو قبول فرما دے اے میرے اللہ ساڈے صغیرہ کبیرہ سرن جہرن عمدن گناہوں معاف فرما دے اے میرے اللہ پسندر پیار محبت امن عطا فرما ساڑا جونا مرنا اٹھنا مدوے حق کال سنت و جماعت فرما آپس میں پیار محبت امن عطا فرما نفرت کینہ حسد بغض لڑائی جھگڑیاں تو اپنی پناہ عطا فرما بد عقیدگی بد عملی دے شر تو اپنی پناہ عطا فرما بے اولاداں نو نیک اولاد عطا فرما دے جنہاں دے بچے بچیاں تیاں جوان نے اللہ رشتیاں دے بہترین اسباب پیدا فرما دے اے اللہ اس امت مصطفیٰ نو ایسا رہنما قائد لیڈر عطا فرما دے اس ڈول دی ہوئی نیا نو اللہ پھر پار لگا دے اے میرے اللہ جمیع بلاد اسلامیہ دی خیر فرما حرمین طیبین دی عزتاں تے رونقاں وچ اللہ میرے اضافہ فرما دے اے اللہ حبیب الملک پاکستان دی خیر فرما پاک فوج دی ہر مقام تے مدد فرما اس بستی دے حال تے رحم و کرم فرما جن نے بھی دور و دراز تو آئے نے اللہ خاص سب دے گھر بار مال جان رزق اولاد وچ برکتاں عطا فرما اے محبتاں اے اللہ اے محبت سفر ہے ایتھے نہ ملے ان قبراں وچ ملیں گے بادشاہت ملیں گے اللہ اس قافلے نو صدا جنتاں تک دی سلامتی فرما موت نو یاد رکھنا ماں بعد الموت تیاری دی توفیق صدا حسینی رکھ یزیدیاں تو اپنی پناہ عطا فرما اے میرے اللہ حسنین کریمین طیبین طاہرین دیاں روحاں نو ساڈے تے راضی فرما صلی اللہ علیہ حبیبہ سیدنا محمد و اجمعین برحمتک یا